دوت حد ہو گئی زبوں حالی دی آئیتا نوعیت اس مقام تے پہنچ گئی 3-4 شعبان 15 شعبان 13 رجب 18 ذوالحجہ یہ کتنے بڑے بڑے اشتہار انہاں گلیاں بازاراں امام بارگاہ اور اخباراں دے اوتے شائع ہو رہے ہے 15 شعبان دا جشن ہے 3-4 شعبان دا جشن بدنام زمانہ رقاصہ عورتاں یا تصویراں تے نہ اشتہار دے بدنام زمانہ گلوکارہ عورتاں یا تصویراں اشتہار دے ہے 15 شعبان دا جشن انہاں گلوکارہ تے موسیقارہ تے رقاصہ دے نام لکھے اوتے لکھو ہے زیر سرپرستی قائم آل محمد کیا تیرا ایو عقید ہے جو ایسے بدگماش لوگاں دی سرپرستی زمانے دا امام کر دے کہ ایو عقیدہ ہے آج ملت دی بدامی ملت واسطے ننگو آر ایسے افراد غیر اشارے کر دیں غیر اشتہار لے کے آنے غیر داریرہ پیش کر دیں جو بدنام زمانہ گلوکارہ عورتاں بدنام زمانہ رقاصہ عورتاں بدنام زمانہ فنکار دے موسیقار اشتہار دے اتے لکھو ہے زیر سرپرستی سرکار قائم آل محمد ایک پاسے نظریے دا پرچار کر رہے جو 14 آندین اگر 14 آندین نظریہ پیش کر رہے تو پہلے اپنے ماحول دے غور کرے 14 دی آمد دے قابل ہے لیکن نہیں نہ متولی نو پرواہ ہے نہ امام بارگاہ دے بارس نو پرواہ ہے نہ ممبر دے آمن والے نو پرواہ ہے میں بات کراں بدنام ہو جاسا میں بات کراں دعوتہ رک جاسن میں امر بالمعروف نہی عن المنکر کراں لوگ کیا اکسن بولے سی کوئی نہ سرکار علی امیر کائنات فرمائیں ان الامر بالمعروف والنہی عن المنکر لا ينقصان من رزق فرمایا اگر اللہ نے بولن دی طاقت عطا کی دی اگر اللہ نے علم عطا کی دی تو امر بالمعروف بھی کر نہی عن المنکر بھی کر میں امام وعدہ پہ کرے نہ رزق کی کمی ہو سیا نہ موت جلدی آسا ہر بندہ اپنے مقام تے خاموش ہے ہر بندہ اپنی جگہ تے خاموش ہے نہ میرے محترم کہیں پاسے ہوتا صدائے حق بلند ہوئے کوئی تا روکن والا ہوئے اگر 3-4 شعبان 15 شعبان 13 رجب 18 ذوالحجہ ڈھول تبل بگل رقص و سروب دے موسیقی معصوم دے جشن دے نام تے ہوئی غیر تائیں کیا پیغام پہنچ سی جو آل محمد دا دین مقدس کتنا ہے